ترستی گئی جس واسطے 1,24,000 کم و بیش انبیاء دیاں قوماں ترستیاں گئیاں. کاش او ساڈے کولو آ جاندا، ساڈا نبی ہوندا، اسی او دا کلمہ پڑھ دے. فرمایا انہاں کولو نہیں آیا، جا قوم بختاں لے انہاں تھاڑے والوں نے بھیجا. بولو سبحان اللہ. خالق کائنات نے کلام عزیز قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا لقد جاءکم رسول کائنات نے ایک نہیں دو قسمہ کھا کے فرمایا میرا رسول تھوڑے کولو آ گیا ہے تے قسم میرے مالک مولا نے کیوں کھانی ہے؟ اس واسطے نہیں کہ میرا اللہ سنو یقین پہ دلاندا ہے میرے بندے میں قسم کھاواں گا تے تینوں یقین آئے گا. اسی کون ہوئیے اللہ دی گل تے یقین نہ کرن والے؟ اسی کون ہوئیے مالک مولا دی گل تے کلام نو جھٹلان والے؟ ربا تو تے قسم نہ بھی کھانا تے سانو یقین آنا سی تو دو قسمہ کھا دیاں نے باجرہ کی ہے. فرمایا تیرے واسطے نہیں تینوں یقین دلان واسطے نہیں میں اپنے یار دیاں شانہ بیان کرن واسطے قسمہ پہ کھانا وا. میں دسنا چاہنا وا جڑا آیا ہے تھاڑے کولوں کوئی عام نہیں ہے، وہ کوئی خاص نہیں ہے بلکہ خاص الخاص میں تھاڑے وال بھیجے آئے میرے لجپال کریم علیہ السلام تے ایسا وے جڑا خاص الخاص ہوئے او دی آمد دی اسی خوشی نہ بنائیے تے کی کریے؟ او دی آمد دی اسی چراغاں نہ کریے تے کی کریے؟ اس دی آمد تے جناب اعلیٰ اسی جلوس نہ کریے تے کی کریے؟ او دی آمد دے ہوتے اسی لنگر نہ پکائیے تے کی کریے؟ او جڑا اتنا اہم تے خاص بن کے آیا ہے میرا مالک والا ایک نہیں دو قسمہ کھا کے پیادا ہے. فرمایا جا لوگ میں نے دو قسمہ نے میرا محمد میں تھوڑا سونپ دیتا جے. اس لگے کی فرمایا رسول نے جناب اعلیٰ لام دے اتے تنوین آئی پئیے دو پیشاں آئیاں پئیاں لے پوچھو جناب اعلیٰ علماء کرام کلو عربی زبان دے اتے عربی زبان دے اندر جدو اسم دے اتے تنوین آ جاندی ہے دو زبران دو پیشاں دو زیرہ آ جاندیاں نے ایدہ مطلب ہوندہ ہے کوئی عام شہد دی گل نہیں کی دی جا رہی. میرا بالک والا فرماندہ ہے رسولنا اے میرا رسول عام نہیں خاص نہیں بلکہ خاص الخاص بن کے آیا ہے. اور مسلمانوں تیرا تے میرا مقدر ہے جس واسطے عیسیٰ دی قوم ترستی گئی میرے اللہ نے مسلمانوں دے دیتا. ساڑیاں شکلہ تے انہوں کو چنگیاں نہیں سن ساڑے عمل تے انہوں کو چنگے نہیں. میں تنوں ایک گل دستا جاواں باقی امت جڑیاں ایک گناہ کر دیاں سن تے دوجا نہیں سن کر دیاں. جڑا جھوٹ بولدا سی وہ چوری نہیں سی کردا، جڑا چوری کردا سی وہ ناپ تول دے اندر کمی نہیں سی کردا، جڑا ناپ تول دے اندر کمی کردا سی وہ ماں باپ دا فرما بردار نے فرمان نہیں سی ہوندا، جڑا ماں باپ دا نافرمان ہوندا سی وہ بے نمازی نہیں سی ہوندا. ایک امت دے اندر ایک گناہ پایا جاندا سی لیکن ہائے محمد دی امت ساڈے اندر ایک نہیں سارے گناہاں نو جمع کر دتا گیا ہے. فرمایا میں تھوڑے نال پیار اس واسطے نہیں کردا کہ تھوڑیاں شکلاں چنگیاں نے محبوبہ میں انہاں دیاں شکلاں نہیں بگاڑدا. او نماز نہیں سن پڑھدے تے میں انہاں نو باندر تے خنزیر بنا دیندا ہوندا سا. او عبادت نہیں سن کر دیتے میں انہوں دے چہریاں نو مسخ کر دیتا ہوندا سا. او تیرا او میری کتاب کا مطالعہ نہیں سن کر دیتے میں انہوں دے متھے تے گناہاں نو لکھ دیتا سا. لیکن پیاریاں میں انہوں نو کچھ نہیں کہنا کہ انہوں وچ تو وسنا ہے. محبوبہ اے تیری نسبت والے نے اے تیرے امتی نے تے آقا دیاں نسبتاں تے سبحان اللہ. اسی تے بندیاں الحمدللہ اللہ دے بندیاں تے اللہ دا شکر چنگے بندیاں. ساڈا امام الشام رضا خان فاضل بریلوی آپ کو کسی نے ایک دفعہ پوچھا جناب کہ میرے آقا دے کپڑیاں دے اوتے مٹی لگ جائے کہ کیا آکھ سکنے ہیں کہ آقا دے کپڑے گندے ہو گئے نے؟ فرمایا خبردار انجنا آکھی ورنہ کافر ہو جائے گا. لاجپال کریم دے علماء کہ آقا دے کپڑیاں نو گندا نہ آکھی نہیں تے کافر ہو جائے گا. سوال کرن والے نے سوال کیتا حضرت گندا نہ آکھی تے کی آکھی ہے؟ اتنی سختی بھی نہیں ہونی چاہیے کہ بندہ کپڑے نو گندا آکھے تے کافر ہو جائے. فرمایا بدبختہ چپ کر جا شے مدینے والے دی ہوے تے گندی کیویں ہو سکتی ہے؟ شے میرے یار دی ہوے تے او گندی کیویں ہو سکتی ہے؟ فرمایا میرے آقا دا چولا تے کپڑا ہوے انہوں کون بدبخت گندا آکھے؟ فرمایا میرے یار دے کپڑیاں تے مٹی لگی پئی ہوے تے منہ کھولنا پوے تے اے گل کیتی کر اج مٹی نو ہور جگہ کوئی نہیں لبھی میرے محمد دے
چولے تے پناہ لے کے بیٹھی ہوئی ہے، میرے یار دے چولے تے پناہ لے کے اج مٹی بیٹھی ہے۔ لاجپال کریم دے علامہ اتھے تے مٹی دیاں شاناں بھی ود جاندیاں نے، اسی تے انسان انسان ہی نہیں محمد عربی دے غلام بھی بیٹھے ہیں۔ اس واسطے میرے سرکار دے علماء فرمایا لقد جاء، میرا احسان ہے میں تھانوں دیتا ہے اپنا پیارا نبی۔ مومنو انہیں ہاتھ دیتے نے تے انہیں نہیں آکیا میں تھانوں ہاتھ دیتے نے، انہیں زبان دیتی ہے تے انہیں نہیں آکیا میں تھانوں زبان دیتی ہے، انہیں چلن واسطے پیر دیتے نے تے نہیں آکیا میں تھانوں پیر دیتے نے، انہیں رزق تے حسن تے دولت تے نسب آلہ دیتا ہے، انہیں اے نہیں آکیا میں تھانوں اتنیاں نعمتاں دتیاں نے۔ اساں ہر شے دا خیال رکھنے لیکن محمد دی لجپالی دا خیال اللہ دی عزت دی قسم کوئی نہیں کر دے، لیکن یار جدا کرنے کوئی سوکھے نہیں ہوں لے، اپنے پیاریاں نو اپنے کولوں جدا کرنا کوئی سوکھا نہیں ہوں لے۔ جدو اپنا یار ساڑھے حوالے کیتا ہے تے فرمایا لوگوں میرا احسان ہے میں اپنا محمد تھانو عطا فرما دیتا ہے۔ کہ اسی بے قدرے نہیں الحمدللہ قدر کرنے والے ہیں۔ میں صرف 10 سے 15 منٹ تقریر اور کروں گا، زیادہ تھوڑا ٹائم، تھوڑی بڑی مہربانی سے اتنا ٹائم دے کے بیٹھے ہو، ایک دری آپ نے واسطے بول دو سبحان اللہ۔ میں نے ٹی سی والا مولوی نہیں سمجھنا نا، ساڑھے کو سے لوگ ناراض رہندے نے بھائی ڈاڈے نے جی یہ تو بڑے ڈاڈے صحیح بات ہے، ساڑھے کو لوگ ناراض رہندے ہیں اس گل دے ہوتے، لیکن اج باقی تھوڑے جذبے میں سلام ہے۔ میں آیا نا تو بچے سے باہر کھڑے سن، میں آخیا مجمع تو باہر کھلوتے ہی، میں آخیا واہ میرے ربا اتنے میلادی وہ بستے نے جڑے نمازی بھی نے تے الحمدللہ میلادی بھی ہے۔ وہ بندہ کوڑا ہے جڑا نمازی نہ ہوئے تے آخے میں میلادی ہاں، میلادی ہوندے ہی ہوئے جڑا پہلے نمازی ہوئے، یہ کہ میں ہو سکتا ہے نمازی نہ ہوئے تے آخے میں میلادی ہوں۔ مولانا روم نے گل لکھی ہے قدر والیاں دے بارے، اصل قدر جاتی ہے نا محمد عربی دی۔ محمد عربی صرف سانو تو نہیں ملیا، ملیا تے سارے نوں جدوں آیا سی تے انہاں چرندیاں پرندیاں بھی آکھیا سی ساڈا نبی آ گیا، لیکن قدراں اللہ نے سانو وہ کہندے نے ایک بندہ سی جنگل دے اندر بھٹک گیا، وہ جناب اعلیٰ گیا ایک بندہ وہ پینڈو جا بیٹھا سی دیہاتی، انہوں کہنے لگا یار مینوں پیاس بڑی لگی ہے تے مینوں کوئی شے کھلا دے۔ وہ جناب انہیں آکھیا بھئی میرے کو ہے تے کچھ نہیں، گنا ہے میرے ہاتھ تے یہ بھی لے لے تے اس نال ہی اپنی پیاس جڑی بجھا سکتے ہیں بجھا لے۔ وہ گنا لے کے دعاواں دے اگے ٹر گیا، تھوڑی دیر بعد ایک اور آیا، وہ جناب انہوں نے آکھیا بھئی مینوں بھوک لگی، انہیں آکھیا چلو گنا میرا سی ہوتے وہ لے گئے، بکریاں میریاں کافی ساریاں کھڑیاں نے، ایک بکری ذبح کرنے کو کے پکا کے تینوں کھلانا ماں، چلو تو خوش ہوئے گا، مہمان خوش ہوئے تو رب خوش ہو جاتا ہے، تینوں کھلا دینا۔ وہ جناب نے بکرا کھا لیا، کچھ دن گزرے، وہ جناب اعلیٰ دیہاتی کدھر شہر کے اندر گیا تے پہلے اس بندے تے نگاہ پئی کہ جس نے بکرا کھلایا سی، دل سوچا بچہ یار میں اوکھے ویلے دے کم آیا سا، بھوک لگی سی، بکرا ذبح کیتا سی، تینوں کھلایا سی، چلو احسان تے منے گا میرا، اور نہیں تے کم از کم مینوں جس رستے تے جانا ہے سے ذرا تے دسے گا نا۔ وہ جناب اعلیٰ گیا اس کو، وہ صاحب سی وہ سوٹڈ بوٹڈ کھلوتا سی، یہ پینڈو بیچارہ ساڑی طرح وہ نیڑے گیا نا، کہندا ہے صاحب او جنگل وچ ملے سن تے میں بکرا کھلایا سی، مینوں پہچانے؟ انہیں جناب ایک چپیڑ دیتی، انہیں آکھیا اپنی اوقات ویکھ تے میرا مقام ویکھ، اپنے کپڑے ویکھ میرا کپڑا ویکھ، اپنی تو جناب حیثیت ویکھ میری حیثیت ویکھ، میں تے تینوں جانن والا خبردار جا پرے۔ وہ پینڈو جناب گل ملدا ملدا نا ایویں اگے چلا گیا، تھوڑی دیر بعد تکیا تے گنے والا کھلوتا ہے جنہوں گنے دا ٹکڑا دیتا سی، انہوں ویکھیا تے اور ڈر گیا، جنہوں بکرا کھلایا انہیں ایک ماری ہے، جنہوں گنا کھلایا وہ دو مارے گا، لہذا بہتر ہے چھپ کے ہی لنگ جائیے۔ وہ میں سر نیواں کر کے جانا پیا نا، اس گنے والے دی نگاہ پہ گئی، انہیں آکھیا او بھائی چھپ کے کدھر جاندا ہے پیا، مینوں یاد آیا تو کون ہے، تو وہ ہے کہ میں پیاسا سا تو میری پیاس بجھائی سی، آ سینے نال لایا، گھر لے کے گیا، کھانا کھلایا، رات کرائی، سویرے جناب اڈے تے چھوڑن گیا، سارے کام دے اندر تعاون کر کے او حیران، واہ میرا مالک ایک بکرا پچا گیا ہے تے ایک گنے دا جناب علیہ احسان پہ لاتا ہے میرے کو، تے اس واسطے میرے سرکار دے غلاموں اساں بکرے والے نہیں، اسی گنے والے الحمدللہ، اسانو رب نے کچھ دیتا ہے تے اسی دا احسان بھی منے ہیں کہ ربا تو ساڈے تے احسان کیتا ہے، جس دن تیرا یار آیا ہے اسی چپ کر کے نہیں بیٹھاں گے تے قدرے بن کے نہیں بیٹھاں گے، رب پیارے تو سانو یار عطا کیتا ہے، جتنا ہو سکیا تیرے یار دی آمد کی خوشی کریں گے انشاءاللہ۔ آواز بلند بولو سبحان اللہ۔ پیارے آقا کریم علیہ الصلوۃ والسلام
عرض پہ کرنا وا جناب اعلی میرے مالک مولا نے اپنا پیارا نبی سانو عطا کیتا تے کون میرا اللہ جڑا سانو رزق دین والا جڑا سانو جناب اعلی اتنی حیثیت دین والا تے رتبہ دین والا ذرا اپنی جناب ہر بندہ اپنے اپنے گھرے باہن دے اندر جان کے ویکھے اسی مالک مولا دیاں کتنیاں جناب اعلی احکام دے اگے سر جھکاون والے اتنی بڑی مسجد ہوندی ہے علاقے دے اندر اتنی عبادت ہوندی ہے جناب 4 تو 5 تو وقت کے مساجد دے اندر نمازی کوئی نہیں ہوندے حتیٰ کہ جناب اعلی اثر تے مغرب دے بعد اوقات امام نو آپ ہی پڑھنی پوندی ہے جناب زور تے اثر لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے اعلان و اج میلاد دے دن میں تانوں یہ پیغام ضرور دینا چاہاں گا جیڑا رب دے سامنے اپنے آپ نو مٹا دیندا ہے میرا مالک والا کدی اونوں تنہا نہیں چھوڑیا کردا میرا رب کائنات کدی اونوں کلا نہیں چھوڑیا کردا مینوں ایک روایت یاد ہے حضرت باقی باللہ رحمت اللہ تعالی علیہ میرے رب کائنات دا پیارا ولی جناب ایک دفعہ جاندا پیا ہے گلی دے اندر بارش ہوئی چکڑ دا ماحول ہے کہ چڑے بارش دا گلی دے اندر آپ دا پیر لگدا ہے جناب تے جتیاں نال جڑا چکڑ لگدا ہے پھیلدا ہے آس پاس تے جناب چکڑ دے چھینٹے آسے پاسے جان لینے ایویں جاندے نے پیر رستے تے ایک بندہ ملیا اللہ دا پیارا انہیں ایک روٹی دا ٹکڑا حضرت باقی باللہ نو دتا کہندا ہے حضرت والا ایک ٹکڑا روٹی دا میرے کول ودا تسی کھا لو میں کھا لواں گا روٹی دا ٹکڑا جناب اعلی لقمہ لقمہ کر کے اپنے منہ دے اندر ڈالیا آسمان وال سر اٹھا کے عرض کر دینے اے میرے مالک میں کس زبان دے نال تیرا شکر ادا کراں میں محنت بھی نہیں کی تے میرے مالک مولا تو مینوں بغیر محنت دے رزق عطا فرما دیتا ہے ربا تو مینوں روٹی دا ٹکڑا عطا فرما دیتا ہے تھوڑی دیر جناب اعلی بزرگ اگے چلدے گئے نے او جناب اعلی پیراں دے نال جڑے چھینٹے اڑدے نے کچڑ دے ہوئے اڑدے گئے نے ایک شخص بیاندا ہے سامنے ایک جناب اعلی عورت دے نال جناب حضرت باقی باللہ جدوں اس عورت دے نیڑےوں گزرے نے آپ دے پیر نالوں جناب چکڑ دا چھٹا ایویں گیا اس عورت دے کپڑیاں دے اوتے اس مرد نو غصہ آیا رکھ کے چپیڑ ماری حضرت باقی باللہ نو جناب اعلی آپ نے آسمان وال سر اٹھایا عرض کر دینے بے نیازا تیریاں بے نیازیاں کسے کولو روٹی کھلا دیویں تے کسے کولو تھپڑ کھلا دیویں لیکن تیرا اے بندہ روٹی کھا کے بھی راضی ہے تے تیرا اے بندہ تھپڑ کھا کے بھی تیری رضا دے اندر راضی ہے میرے مالک میں ہر حال دے اندر راضی ہاں لاجپال کریم علیہ الصلوۃ والسلام دے علامہ ایویں تھوڑے اگے گئے نے جناب اعلی او بندہ جنے تھپڑ ماریا سی کدرے چڑھیا ہوتے جناب تو ڈٹھا تلے مڑکا ٹٹیا مر گیا لوگ دوڑ دے آئے نے جناب اعلی کی بد دعا دتی ہے تسا بندے نو اوتے ڈٹھا تو دا مڑکا ٹٹیا ہے مر گیا ہے جناب اعلی ان بد دعا تے نہیں دینی چاہیے آپ حیران ہوئے تے اکھاں چوں آنسو آ گئے فرمایا میں کون ہاں بد دعاواں دین والا میں اودے یار نو ایذا دتی ہے تے انہوں مینوں تھپڑ ماریا ہے انہوں غصہ آیا ہے فرمایا جے او کسے نال محبت کردا ہے تے کوئی میرے نال بھی تے محبت کردا ہے جے او کسے نال پیار کردا ہے جے او کسے نال جے او کسے نال پیار کردا ہے محبت کردا ہے فرمایا کوئی تے میرے نال بھی محبت کردا ہے میں اودے محبوب نو تھپڑ ماریا انہیں اپنی طاقت دے مطابق میرے کولوں بدلہ لیا تے اس نے مینوں تھپڑ ماریا تے میرے یار نے اپنی طاقت دے مطابق بدلہ لیا ہے میں کون ہوں کسے نو بددعاواں دین والا اے تے یار دا معاملہ ہے جدی جتنی طاقت ہے انہیں اتنی طاقت دے نال جناب اعلی بدلہ لیا ہے اتے حضرت خواجہ فرید رحمت اللہ تعالی علیہ جناب اعلی سے فقیر دے بارے فرما دینے آپ فرما دینے آقا عشق تڑے دی پئی نہر وگے حیران اقلا والڑیاں کئی کوجھڑیاں لگ پار گیاں تے پیاں رومن شکلاں والڑیاں اور شکلاں ویکھ کے بھولدا جاویں اے باروں چٹیاں اندروں کالڑیاں غلام فریدہ سائیں کرم کرے چا تتر ویسن ایبا والڑیاں ایت جناب اعلی میرے اللہ دیاں اپنیاں عطاواں نے جدوں کرم کرن تے آندا ہے جناب اعلی بندیاں دے عیب لکدے چھپدے چلے جاندے نے میں کل پیا کردا سا میلاد دی جناب اعلی بس آخری روایت درج کر کے میں جناب کو اجازت طلب کرنا وا بڑی توجہ نال سننا جناب میرے لجپال کریم دا میلاد سی کیوں نہ منائیے میرے آقا دا میلاد کیوں نہ منائیے جے کم آوے تے میلاد کم آ جاوے جے کم آوے تے یار دی آمد دا جشن کم آ جاوے ایک حدیث شریف جناب اعلی بخاری و مسلم دی متفق علیہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے فرمایا میرے آقا
دن میرے حجرہ مبارک کے اندر آرام پہ فرما لینے فرمایا ادھی رات کا ویلا ہویا ہے میں ویکھیا میرے سرکار بستر تے موجود کوئی نہیں میرے آقا بستر تے کوئی نہیں فرمایا میں بڑی پریشان ہویا سردیاں دا ویلا ہوئے تے ادھی رات کا جناب اعلی وقت ہوئے میرے سرکار بستر تے نہ ہون کی ماجرا ہے آپ فرماندے نے فرمایا میں بھی چلدی گئی اپنے آقا نو تلاش تے کراں اپنے سرکار نو جا کے تلاش تے کراں لباں تے صحیح سونے کدھر گئے نے مومنا اس حدیث دا آخری حصہ سنے تے اپنے مقدرہ تے مان کرے ہیں جس محبوب نو راضی کرن واسطے اسی کچھ نہیں کرتے اس محبوب نے دعاواں دے اندر بھی تینوں تے مینوں ہمیشہ یاد رکھیا ہے میرے لجپال کریم دے علماء فرماندیاں نے فرمایا میں پہنچیاں جنت البقیع دے اندر میں ویکھیا جناب میرے سرکار نے سجدہ کیتا ہے آپ نے اپنی پیشانی جناب اعلیٰ چھوٹے چھوٹے سنگریریاں یعنی پتھراں گیٹیاں دے اوتے ٹکائی ہوئی ہے میرے آقا انہاں پتھراں دے اوتے اپنی پیشانی ٹکا کے جناب اعلیٰ سجدے دے اندر پے نے جناب میرے آقا اتنے روندے پے نے فرمایا اکھی چوں آنسو نکل کے داڑھی دے اندر تے داڑھی چوں نکل کے زمین تے پھیلدے پے نے فرمایا میں اپنے محبوب نو روندیاں تکدی پیاں میرے سرکار دے غلام سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے آپ فرماندیاں نے جناب اعلیٰ میں سرکار دے اس طرح مونڈیاں چوں پکڑیا تے مونڈیاں چوں پکڑ کے عرض کر دیاں میرے آقا آؤ نا گھر چلیے آقا سارے آرام پہ کر دینے آؤ جناب بھی سو جاؤ میرے سرکار نے فرمایا من انتے تو کون ہے اس گل نو چھوٹا نہیں سمجھنا ہوے بیوی کے پچھے جناب اعلیٰ مرد کولوں کوئی گل پوچھے تو اتنا جناب اعلیٰ مگن ہوے کس گل دے اندر کہ میرے آقا فرماندے نے فرمایا تو کون ہے حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے میں پیچھے ہو کے بیٹھ گئی حیران تے پریشان ہو کے بیٹھیاں آقا میرے کول پوچھتے پے نے میں کون سرکار مینوں بھلے بیٹھے ہو اج کون پیارے تھانوں یاد آئے پے نے لجپالا اج کون تھانوں یاد آیا ہے جدی خاطر عائشہ نو بھی بھلے بیٹھے میرے لجپال کریم نے علام سیدہ عائشہ فرماندیاں نے فرمایا میں اگلا تعارف کرایا چلو میں نو بھول گئے نے اپنا یار تے یاد ہوئے گا میں عرض کی آقا میں عائشہ ماں صدیق دی بیٹیاں میرے سرکار نے فرمایا صدیق کون ہے فرمایا میں زمین تے بیٹھ گئی دھاڑا مار کے پیروں دیاں آقا اج کون یاد آیا ہے جگار وچ رہن والا بھی تھانوں بھول گیا ہے تھوڑی خاطر سب کو ڈنگ کھان والا بھی میرے آقا تھانوں بھولیا آقا اج کون یاد آیا ہے جے سارے بھولیا میرے لجپال کریم العالم میرے سرکار جناب اعلیٰ میرے آقا کیوں پہ روندے نے میں تھانوں دساں گا تے تہاڈا ایمان تازہ ہو جائے گا رب کائنات دی عزت دی قسم ہے آقا تے او ذات نے جتھوں لگدے نے جناب اعلیٰ راما میں میرے سرکار دیاں آمدیاں گواہیاں پئیاں دیندیاں ہوندیاں نے اسی واسطے ساری سرائکی دا جناب اعلیٰ ایک شعر فرمالا ہے آپ فرماندے نے سونا عبداللہ دا چل مٹھا مدنی محل اساں غریباں دا سجن جتھوں لنگدا گیا رنگ لیندا گیا جتھوں لنگدا گیا رنگ لیندا گیا اجڑیاں کو وسیندا گیا لنگدا گیا رنگ لیندا گیا آپ فرماندیاں نے جناب اعلیٰ میں سرکار دے ہور قریب ہو گیا چلو میں نو بھول گئے نے میرے ابا جان دے اپنے یار غار جناب صدیق نو بھول گئے نے ساریاں نو بھول گئے نے آقا نو اپنا آپ تے یاد ہوئے گا میں عرض کی آقا صدیق کو جڑا محمد عربی دا غلام ہے فرمایا او آئے فرمایا محمد کون ہے کدی گل پہ کرنی ہے میرے سرکار دی زوجہ فرماندیاں نے جدوں میں آقا دی زبان چوئے گل سنی ہے میری اکھا جو مزید آنسو جاری ہوئے نے میں بے قص ہو کے بیٹھ گئی آقا اج تھانوں کون یاد آیا ہے جے تھانوں صدیق بھی بھول گیا ہے آقا کون یاد آیا جے تھانوں عائشہ بھی بھول گئی ہے آقا اج کون یاد آیا جے تھانوں اپنا آپ بھی بھول گیا ہے فرمایا میں سرکار دے لباں دے نیڑے اپنے کان کھڑے ویکھاں سنا تے صحیح سانوں بھول کے کینوں پہ یاد کر دے نے کون مقدراں والے نے اساں سارے بھولے پیاں یاد آئے پے نے فرماندیاں نے میں کان نیڑے لے کے گیا میرے آقا فرماندے پے نے رب اغفر لامتی رب اغفر لامتی اے میرے مالک میری امت نو بخش دیویں عائشہ فرماندیاں نے مینوں بھی بھول گئے نے جناب صدیق نو بھول گئے نے اپنا آپ بھی بھول گئے نے تے ادھی رات دے ویلے جے یاد آئی تے اپنی گناہگار امت نو یاد پہ کر دے نے اپنی امت نو یاد کر کے دعاواں پہ کر دے نے تے کیوں نہ کرا اگلے نو طائف پتھر مارے گئے نے تے سونا وقت بھی دعاواں دیندا گیا ہے ایتھے مولوی نو
کوئی اچھا بول بولے تے اس علاقے دے اندر دوبارہ نہیں آندا ساڈے اتنے قوات نے جناب ساڈیاں اتنیاں کو جناب محبتاں نے کہ ساڈے نال تھوڑے وچ کوئی اچھا بول پوے دوجی ویری اس علاقے دے اندر نہ آن دی قسم کھا لینے سونے نو پتھر بھی مارے گئے نے بدن سارا لہو لہان ہویا لیکن میرے آقا نے جدو اپنی خون دیاں بھریاں جتیاں نو اٹھایا میرے سرکار نے جناب اعلی جتیاں نو ایویں جناب اعلی ویکھیا اپنے خون نو تے میرے سرکار فرماندے نے مولا طائف والے نو ہدایت عطا فرما دیوی ربا میں انہاں تے ناراض کوئی نہیں میں اس حال دے اندر بھی راضی ہوں کہ تو رب راضی ہے ایسے واسطے جناب اعلی کسی صاحب دل نے فرمایا کہ دشمن پتھر مارن سائیں دعائی دے مل او کریم نہ بندا تے کی بندا دشمن پتھر مارن سائیں دعائی دے مل او کریم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا آج میں گل اچھی طرح جاننا وا تساں بھی جان دے ہو لوگ سانو تانے دیندے نے جناب تسی عمل تھوڑا کر دے ہو تھوڑیاں مساجد ویران ہوندیاں نے تسی جناب اعلی اپنے چہرے تے داڑیاں نہیں سجان دے رب دی عزت دی قسم ہے اساں سارے گناہ ساڈے اندر پائے جاندے نے اساں اللہ کولوں دعا کرنے مالک مولا انہاں گناہاں کولوں سانو نجات دلاویں اساں سب کچھ کر سکنے ہاں پر جناب اعلی یا رسول اللہ کہن والا تکبر نہیں کردا کدی آکڑ نہیں کریا کردا کدی اللہ دی بارگاہ دے اندر مان نہیں کردا میں بڑیاں نمازاں پڑھیاں نے میں بڑے روزے رکھے نے میرے مالک مولا کیونکہ ساڈے پیر فرید نے جناب اعلی سانو نسخہ دتا سی مسلمانوں بڑے غور دے نال آپ دی جناب قربائی عرض کرنا ذرا توجہ نال سماعت فرمانا آپ فرماندے نے تیرے باغ بہشت تے گلشن سونے تیرے باغ بہشت تے گلشن سونے ایک دگڑا کنڑا میں بھی سگے تیرے چنگے بندے تے چنگے امتی ایک گندڑا بندڑا میں بھی سگے تیری منجھی گامی تے ڈھگے سونے ایک بھید دا دمڑا میں بھی سہی تیرے عالم فاضل حافظ قاری ایک جاہل بندڑا میں بھی سہی تے کم آمن تے آوے تے جناب بے عقلی تے بھول پان کم آ جاندے نے میں نے ایک روایت یاد آئی آخری میں سنانا وا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے آپ کا جناب گھر ہے گھر دے نال جناب آپ دا ایک مرید رہندا ہے دا گھر ہے مرید نے اپنی بچی دی شادی کی تھی شادی کر کے جناب اعلی دوجے دن جدوں گھر آئیے تے باپ کہندا ہے بیٹا حضرت دی خدمت دے اندر جاویں اپنی شادی دی مبارکباد بھی دیویں انہاں کول دعاواں بھی لویں ہن بچی تھوڑی جی عقل دی کچی ہے نارمل ہے تھوڑی جھلی ہے حضرت خواجہ دی بارگاہ دے اندر گئی ہے حضرت خواجہ فرید نے پوچھا ہاں بھی بیٹا شادی ہو گئی ہے جی حضرت شادی ہو گئی ہے ہن جھلی جی ہوئی کہندی ہے قبلہ تھاڑی شادی بھی ہو گئی ہے اس بچے نو تھوڑا پنا کرو حضور تسی میرے ہاتھ تک کوئی نہیں وہ بچے نے نا بچے شرارتاں بھی کرن تے مسیتاں لے آندا کر تاکہ انہاں نوں آنے دی عادت پے جائے ہن جناب اعلی حضرت خواجہ فرید نے فرمایا بیٹا شادی ہو گئی ہے جی قبلہ شادی ہو گئی ہے ہن جھلی جی ہوئی کہندی ہے قبلہ تھاڑی شادی بھی ہو گئی ہے فرمایا ہاں بیٹا میری شادی بھی ہو گئی ہے بچے شادی دے انتظامات کیسے رہنے حضور الحمدللہ اچھے رہنے چنگے رہنے پھر بچی پوچھتی حضور تھوڑی شادی دے انتظامات کیسے رہنے تھوڑی جناب عقل دی تھوڑی دی ہوئی فرمایا بیٹا میری شادی دے انتظامات بھی اچھے رہنے پھر خواجہ فرید نے پوچھا بیٹا تیرا دولہا کیسا ہے عرض کر دی حضور اچھا ہے خیال رکھنے والا ہے چنگا مسلمان ہے پھر خواجہ صاحب کو پوچھ دیا کہ بلا تھوڑا دولہا کیسا ہے آپ نے فرمایا بیٹا میرا دولہا بھی بڑا چنگا ہے تیرے دولہے نالوں بہت چنگا ہے ہن جڑا بچہ خواجہ صاحب نے سوال کیتا جناب اعلی اس سوال نے اچھلی بچی دے مقدر سوار دیتے آپ فرماندے نے بیٹے کدی اپنی دولہے نو لے آنا انہوں لے آ کے میرے نال کدی ملا تے صحیح کہندی ہے جناب اعلی اگلی دفعہ آواں گی ضرور ملاواں گی جناب تکاواں گی اپنا دولہا جناب میں ذرا اپنا دولہا بھی تے تکاؤ نا کدی اپنا دولہا بھی مینوں بخاؤ تے صحیح او جلال چایا چشتی بزرگ ایویں ہاتھ اٹھیا تے کوٹ مٹھن تو لے کے او مدینے تک جا بڑھتے گئے نے سامنے
صورت آئیے فرمایا بیٹا تک میرا دولا سامنے دیدار کرانا بیٹھا ہے جدو آنکھ پئیے جناب آلہ سامنے او حسن و جمال دا پہ کر بیٹھا ہے جنہوں تک کہ میرے علی بھی نے بھی فرمایا سی کہ اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہاں کھاں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہاں کھاں سچ آکھاں تے رب دے شان آکھاں جس شان تو شانہ پھر فرمایا وہ صورت شالا پیش نظر مطلب ہے نظر آندی رہے کدو تو کدو تک سننا او صورت شالا پیش نظر رہے وقت نزاتا روز حشر جد قبر تے پھل تھی ہو سی گزر سب کھوٹیاں تھی سد کھریاں سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا کیا قسم ما اجمل کا سبحان اللہ یہ مطلب سبحان اللہ یعنی میرے علی شاہ بڑی لمبی نعت لکھی ہے تے جدوں بالکل تھک گئے نا وہ سنیا تیریاں صفتاں تے کلام وچ آندیاں نہیں پئیاں آخر تے پتہ کیا کہ مجبور ہو کے سبحان اللہ ما اجمل کا اجمل کہندے نے خوبصورتی نو حسن اور سونیا تیری صورت ما احسن کا تیرا حسن ما اکمل کا تیری کاملیت تیری ہر شے اتنی لاجواب ہے میں کی لکھا سبحان اللہ ما اجمل کا ما اکمل کا ما احسن کا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کھیاں کتھے جاڑیاں آج تک سن دے آئے ہوئے شیر اللہ دی قسم میں ہن انداز ہویا تو انہوں سمجھ کوئی نہیں آیا جدو ساریاں صفتاں لکھیا فرمایا سبحان اللہ کیا بات ہے ایک بندے نو ویکھو وہ دے کان سونے نے آکھو کہ جی کان سونے نے وہ دا ناک ویکھو آکھے جی ناک سونے اکھا سونیاں نے لیکن وہ سارے ہی ایڈا سونے با تعریف کرن کا لفظ نہ ملن تے کی کہندے ہو سبحان اللہ یہ بھی رہ جاندہ ہے نا جدو ساری تعریف کر چکے ہو تو ساریاں گلاں کیتیاں اتنا اس کلام دے 55 شعر نے پتہ تو انہوں اجی دے 6 پڑھ دیا نا 55 شعر نے ساریاں تعریفاں کر کے پھر بھی یار دے اور میں آنا جب میرے علی شاہ نات لکھ دے پہ ہونگے سونا سامنے ہوئے گا ایمیں یہ ایڈیاں لمحیاں گلہ نہیں لکھیاں جان دیاں زولف دے کنڈل دی بھی گل کیتی ہے پر بٹیاں دی بھی گل کیتی ہے کہ کیڑے سونے نے آنکھ دی پتلی دی وچ نکا جے گول دائرہ نہیں ہوندہ ایدیاں بھی شانہ بیان کیتی ہے سب تکے ہے اور سب تک کے اور میرے علی شاہ جے عالم سب تک کے تے لا جواب ہو کے بیٹھا ہوئے آنکھیں کتھے میرے علی اور کتھے میں آقا تے کتھے تیری ثنا اور جدی ثنا دے اندر رب قرآن اتار چھڑے پیاریا میں کون ہوں تیریاں شانہ لکھنا اللہ تے ہن ناراض نہیں ہونا تھوئے تھوئے آلے تسی بہت غلبے چاہے پہ قسم اللہ دی میں نے بڑا دکھ ہوندہ ہے اس گل دا کہ اج کو مولوی کہ میں شان بیان کر سکنا اور میرے علی پتر ہو کے اولاد ہو کے خون ہو کے ولی ہو کے عالم ہو کے فاتح قادیانیت ہو کے اکھا نال تک کے شانہ لکھ کے آخر تے آکے سبحان اللہ اور کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کیاں کتھے جا لڑیاں او پیاریاں میں کتھے ہاتھ پا بیٹھا تیری صفت و ثنا تیریاں تعریفاں کہ میں بیان کراں میری سکت عجز و انکساری دا مظاہرہ جڑا پیر میرے علی نے آخری جملے دے اندر فرمایا فرمایا کتھے میرے علی کتھے تیری ثنا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ کیاں کتھے میں کتنی تقریر سنا لانگا تھا 2 گھنٹے 4 گھنٹے 8 گھنٹے ساری زندگی بیٹھے رہیے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے آقا تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا میرے علی شاہ قلم سٹ کے آندہ بیٹھے بس سبحان اللہ کوئی ساڑھے کو لو کرن جو کی گل کوئی نہیں جے وہ تعریفات ایڈیاں لمیاں نے
ابن عربی صاحب فصوص الحکم آپ فرماندے نے دنیا دے جنگل دے درخت قلم بن جان، سمندر سیاہی بن جان، انہاں قلماں تے سیاہیاں نال مٹھے محمد دیاں شاناں لکھیاں جان، فرمایا او مک سکدے نے، شان نہیں مک سکدی۔ کی بیان ساڈی اوقات کی ہے تھوڑے سامنے کچھ بیان کرن دی، بس دعا کرو جو کچھ کردے پیاں اللہ تعالیٰ نو قبول فرمائے۔ میں تھوڑا بہت مشکور ہوں زوار بھائی